حضرت آدم علیہ السلام دے کولوں چھوٹی جئی مسٹیک ہو گئی 350 سال روندے رہنے رو رو کی دعا کر دے رہنے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين حضرت آدم علیہ السلام اللہ دی برنگاہ وچ عرض کر دینے اے رب قدیر اسی اپنی جاناں تے ظلم کر بیٹھے ہیں معافی دے دے معافی دے دے اگر تو معاف نہیں کرے گا اسی خسارہ پاون والے دے نال ہو جاواں گے اسی خسارہ پاون والے دے نال مل جاواں گے سیال کوٹ والے تیرے میرے ابا حضور 350 سال روندے رہے دعا قبول نہیں ہوئی قرآن دسدا ہے 350 سال دے وچ دعا قبول نہیں ہوئی حضرت آدم دے وچ دل دے وچ خیال آیا ہے جدوں اللہ نے مینوں بنایا ہے جدوں مینوں اللہ نے سجایا ہے بنا کے سجا کے جنت وچ بھیجا ہے جنت دے دروازے دے اُتے ایک نام لکھیا ہویا سی اللہ دے نام دے نال اس نام دا وسیلہ میں کیوں نہ پیش کراں حضرت آدم علیہ نبی علیہ السلام نے جنت دے دروازے دے اُتے اللہ دے نام دے نال کی نام پڑھیا ہے میں پڑھن لگیا عربی آخر تک سبحان اللہ دی آواز آئے تیرے میرے ابا حضور آدم علیہ نبی نے جنت دے دروازے تے پڑھیا لکھیا ہویا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ حضرت آدم علیہ نبی علیہ السلام نے جدوں اے کلمہ پڑھیا سی تیرے میرے نبی دا نام اللہ دے نام دے نال پڑھیا سی دل دے وچ خیال آیا آدم اس نبی دا وسیلہ پیش کرانا اللہ تیری دعا نو رد نہیں کرے گا اللہ تیری دعا نو ٹکرائے گا نہیں حضرت آدم علیہ نبی علیہ السلام تیرے میرے نبی دا وسیلہ پیش کرن لگے نے آؤ عربی سماعت فرماؤ دعا کر دینے ہاتھ اٹھا کے یا رب بحق محمد لما غفرت لی لما غفرت لی اے اللہ تینو محمد حق دا واسطہ مینو معافی دے دے او مینو معافی دے دے تینو واسطے محمد حق دا مینو معاف کر دے قدرت دی آواز آئی اے آدم پہلے بڑیاں دعاواں کر دے رہے ہو پہلے 350 سال روندے رہے ہو او تہاڈی دعا نو قبول نہیں کیتا آدم ہن تے تساں اس محمد دا وسیلہ پیش کیتے آئے او جس محمد دے صدقے میں زمین بنائی ہے آدم ہن تے تساں اس محمد دا وسیلہ پیش کیتے آئے او جس محمد دے صدقے او پوری کائنات بنائی ہے آدم بڑیاں دعاواں کر دے رہے ہو دعاواں قبول نہیں کیتیاں ہن تے تساں میرے یار محمد دا وسیلہ پیش کیتے آئے فرمایا آدم کی یاد کرو گے اساں یار محمد دے پیچھے تانوں معاف کر چھوڑیا ہے فرمایا آدم بڑیاں دعاواں کر دے رہے ہو
کی یاد کرو گے اساں وی یار محمد پیچھے تانوں معاف کر دتے آئے امام بخاری نے التاریخ الکبیر کے اندر اس جملے کو لکھا ہے امام طبرانی نے المغمۃ الصغیر کے اندر اس جملے کو لکھا ہے امام بہقی نے دلال النبوہ کے اندر اس جملے کو لکھا ہے امام جلال الدین سیوطی نے در منصور کے اندر اس جملے کو لکھا ہے ابن کثیر نے تفسیر ابن کثیر کے اندر تو ربنا ظلمنا والے جملے لکھے ہیں مگر ابن کثیر نے بھی الہدایہ والنہایہ کے اندر ان کلمات کو لکھا ہے جو میں پڑھ رہا تھا حضرت شاہ اسماعیل دیلوی رحمت اللہ علیہ نے تفسیر عزیزی کے اندر ان جملوں کو ریکارڈ کیا ہے مولوی اشرف علی تھانوی دیوبندی وہابی اس نے نشر و تید کے صفحہ 11 پر اس جملے کو ریکارڈ کیا ہے دیوبند کا عالم مولانا زکریا دیوبندی فضائل اعمال کے اندر اس جملے کو لکھا ہے کہ اگر حضرت آدم علی نبینا علیہ السلام کی توبہ قبول ہوئی ہے تو ان کلمات کی وجہ سے وہ کلمات کیا تھے یا رب بحق محمد لما غفرت لی عرض کیا یا اللہ تینو محمد دے حق دا واسطہ ہے مینو معاف کر دے آواز آئی قدرت نہیں آدم پہلے بڑیاں دعاواں کر دے رہے ہو قبول نہیں کیتیاں ہونتے تو سا میرے یار محمد دا وسیلہ پیش کیتے آئے کی یاد کرو گے اساں یار محمد دے پیچھے تو انہوں معاف کر دیتے آئے